بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما اموالکم وأولادكم فتنہ۔ الف ایک یاری سچے رب والی، باقی یاریاں سبے خواریاں نی۔ تے کلمے پاک جیا نہیں ورد کوئی، جدے وچ حقیقتاں ساریاں نی۔ تے جنہ رب دی راہ بھولا دتی، جنہ مسجد دی راہ بھولا دتی، جنہ نماز دی راہ بھولا دتی، جنہ قرآن دی راہ بھولا دتی، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ لاہوریا جھوٹھئی اے جگ سارا، اللہ رسول دیاں سچیاں یاریاں نے۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات امام کائنات امام القبلتین جد الحسن والحسین امام معصوم امام زمانہ امام دنیا امام آخرت امام معاشر امام جنت تاجدار ختم نبوت نور الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ ذریتہ اطرتہ اجمعین دی ذات اقدس و اطہر اعلیٰ اولا بالا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں، مائیوں، قرب و جوار، گلی محلے علاقے تو تشریف لینے والے دوستو احباب، میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ جامع مسجد ستار مغل پارک تاج کمپنی سگیاں روڈ تے اج دے عظیم الشان خطبہ جمعہ دا پروگرام جد اندر خصوصی کاوش میرے انتہائی قابل قدر قابل عزت میرے محترم میرے مکرم اور میرے محسن اور میرے مشفق بھائی بڑے پیارے محترم جناب میاں ریاض بدر صاحب حافظ اللہ، اور اسی طریقے نال محترم جناب عبدالرشید صاحب اور فوجی محمد امین صاحب اور محترم قاری صاحب جو اس مرکز دے استاد امام نے، اور تمام نمازی تمام جماعتی تمام ساتھی جنہوں نے کوشش کاوش کی تھی خلوص اخلاص دے نال خرچ اخراجات دے نال دام در میں سخنے بر وقت تشریف لے آئے، اللہ تعالیٰ سب نو جزائے خیر عطا فرمائے۔ میں جناب دی خدمت دے اندر قرآن پاک دے ایک مقام اس دا بعض حصہ تلاوت کرنے دی سعادت حاصل کیتی ہے، او دی روشنی دے اندر چند ایک مروزات میں عرض کر کے اپنی بات نو کمپلیٹ کر دیاں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں خالق کائنات مالک ارض و سما سانو او دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میں سمجھدا کہ سنان دے اندر کوئی کمی نہیں ہے، اگر اس وقت کمی ہے جو باقی رہ جاندی ہے وہ عمل دی ہے۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔
جو مقام قرآنی پڑھے ہے ادھر اندر اللہ تعالیٰ نے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، سوائے اس کے نہیں کہ تمہارا مال اور تمہاری اولاد، یعنی دو چیزاں ذکر ہویا، ایک مال تے ایک اولاد۔ رب العالمین فرماتے نے فتنہ، تہاڈا مال بھی تہاڈے لئی فتنہ ہے، تہاڈی اولاد بھی تہاڈے لئی فتنہ۔ فتنہ دا معنی فساد قتل و غارت نہیں، جنگ و جدل اور لڑائی نہیں، اتھے فتنے تو مراد آزمائش اور امتحان ہے۔ جس بندے نو اللہ نے مال دیتا ہے وہ بھی امتحان اندر ہے، جنہوں رب نے مال نہیں دیتا، غریب ہے ماڑا ہے، وہ بھی امتحان اندر ہے دوویں امتحان دے اندر۔ ایگزامینیشن حال ہے دنیا تے جدو پیپر ٹائم ختم ہوئے اگلے نگران ماسٹر شیٹاں چھین لیندے نے، اگو طالب علم 100 ریکویسٹ کرے پلیز سر 5 منٹ 10 منٹ، وہ کہتے ہیں بیٹا بات ٹائم ختم ہو گیا، لکھنا بند کر دیں۔ اے دنیا ایگزامینیشن حال ہے، کوئی امیر ہے وہ بھی امتحان گاہ بیٹھے، کوئی غریب ہے وہ بھی امتحان گاہ بیٹھے، کوئی پڑھے لکھے وہ بھی امتحان نیچے، کوئی ان پڑھے وہ بھی امتحان، چھوٹے وہ بھی امتحان بڑے وہ بھی امتحان، مرد ہے وہ بھی امتحان، بی بی ہے وہ بھی امتحان، سارے امتحان۔ کسی نو اللہ تعالیٰ دے کے ازمارے، کسی نو اللہ تعالیٰ لے کے ازمارے، ہے ازمائش کے اندر۔ جنہوں رب نے دیتا ہے اللہ ویکھنا چاہتا ہے کہ میرے راستے اندر بھی خرچ کر دے یا اتے سب بن کے مال تے بہ جاندے۔ اور قرآن پاک پڑھ کے دیکھ لو، میں پوری ذمہ داری نال عرض کرنے لگا اور میں اپنی گفتگو دا ذمہ دار ہاں، جتھے بھی اللہ نے مسئلہ بیان فرمائے نا کہ میرے راستے اندر خرچ کرو، اے مال دا مسئلہ، اتھے اللہ نے نال اے بھی گل بیان فرمائیے کہ میرے دتے مال چو میرے راج خرچ کرو، یعنی مال بندے دا اپنا رب آندے میرا دتا ہے۔ اے کئی بیچارے ایویں بھلی پئی پھر دینے آدھے نے مولوی صاحب جی میری محنتاں بڑیاں نے، او میں رلیا بڑا ہاں، او میں بڑا کشالہ کیتا ہے، اے رات دن ایک کیتے تاں آج میں اس سٹیج تے پہنچا ہاں، میری اور نہ ہو پاؤ ایتھے محنتاں نال کچھ نہیں ہو بندا، جو کچھ بندا ہی اودیاں رحمتاں نال ہی بندا ہی۔ بڑے بڑے دا دیوالیہ ہو جاندے، اجڑ جاندے نے، کاروبار برباد ہو جاندے نے، فیکٹریاں بہ جاندیاں نے، اے فصلاں پکیاں ہوندیاں نے، اگاں پہ جاندیاں نے، نہ اے نہ کہ جو کچھ ہے اودیاں رحمتاں نال ہی ہے۔ تے اللہ نے جتھے بھی سوال کیتے نا کہ میرے راج خرچ کرو، تے فرمایا میرے دیتے مال چو، یعنی مال میرے ہی ہے، دین والا میں ہی ہاں، ہے میرے ہی، تے میرے دیتے مال چو میرے راہ اندر خرچ کرو۔ کئی مسجداں نال خرچ کر دینے، کئی درساں تے خرچ کر دینے، کئی یتیماں تے خرچ کر دینے، کئی بیوہ تے خرچ کر دینے، کئی بچیاں دیاں شادیاں تے ماڑے بندے نال تعاون کر دیندے نے، ہاں جی، کئی غریباں تے خرچ کر دیندے نے، ہیں تے کئی سب بن کے بیٹھے ہوندے نے۔ اے تسی ویکھ لو آٹے دا کال پہ ملک دے اندر غریب دے بچے روٹی نو ترس رہے نے، اور جنہ اے آٹا ذخیرہ اندوزی کیتی ہے نا، اے 2 مہینے بعد بدر صاحب ویکھے جے او پیکج لوا کے نا مکے جڑا او ٹاور ہے نا کلاک او دے اندر جناب پیکج لوا کے رہائش حرم دے این قریب رکھ کے تے عمرے تے پہنچے ہون گے۔ یعنی انہاں دا خیال اے وے کہ ذخیرہ اندوزی کر کے جڑے اساں ٹوکے مارے نے نا، غریب عوام دی رات کڈی ہے، اسی 2 مہینے بعد عمرہ لوا کے جاواں گے تے سارا معاملہ کلیئر ہو جائے گا۔ لیکن میں سمجھدا اے تے میرے رب دا معاملہ ہے، لیکن انج معاملہ کلیئر ہونا انج نہیں معاملہ۔ اے تیل مہنگا ہوئے، پٹرول پمپ والے نے وہ دینے ہی بند کرتا، ذخیرہ اندوزی کر بند کرتا، اسی نہیں دیتے، جدو مہنگا ہویا دے دیتے۔ اے کیا ہے؟ اے آزمائش ہے، امتحان ہے۔ اللہ اکبر۔ تے دوجی چیز اللہ نے بیان فرمائی ہے وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ، اولاد بھی آزمائش ہے۔ جنہوں رب نے نہیں دیتی وہ بھی آزمائش اندر ہے، جنہوں رب نے کلیاں تیاں دیتیاں نے وہ بھی آزمائش اندر ہے، جنہوں رب نے پوت نہیں دیتا وہ بھی آزمائش اندر ہے، جنہوں رب نے دیتا ہے وہ بھی ہے آزمائش اندر۔
تے جنہوں دے کے لے لینے ہے وہ بھی امتحان اندر. ساڑھے سرگودے دے علاقے ایک بندے کو اولاد نہیں سی تے او اکثر نمازی بھی سی، حالانکہ انہیں حاج بھی پڑھے سی، عمرے بھی کہیں کیتے سن تے پکا نمازی اعتکاف بھی بہندہ سی. بیٹا کوئی نہیں اولاد اندر ہی نا تے جدو کتے بہنا نا کہنا جی رب نے میرے نال کیڑا انصاف کیتا ہے. اِنَّا لِلَّهِ وَإِنَّا او بندہ کہنا یار اینج نہ بولیا کر، کفر نہ تولیا کر، ادھا نہیں آکھی. او بے پرواہ ہے، مرضی دا مالک ہے. انہوں کون پوچھے کہ تو اینج نہیں تے اینج کیوں کیتا، اینج نہیں تے اینج کر دے. بولو رب نو کوئی پوچھن والا کوئی نہیں. انہیں کہا نہیں مینوں ایک گل دسو، اعتکاف میں ہر سال بہندا ہاں، عمرے تے میں سال چ ایک دفعہ ضرور، قربانی میں کدی نہیں چھڈی، نماز میں نہیں چھڑدا، سرگی نفلاں تے بھی آ جانا، آسان میں پڑھدا ہوں، میں کیتا کی ہے؟ رب مینوں ایک منڈا نہیں دے رہا. اللہ نے پوت دیتا، چند سالہ دے بعد بچہ جدو جوان ہویا، جاؤ جا کے پتہ کرو سرگودے دے اندر، اس سے منڈے نے پسٹل دے نال اپنے باپ نو فیر مار کے قتل کر دیتا. ادو اس دی میت اٹھ کے جا رہی سی، ادھروں بندے دے 70 تعزیت پھوڑی تے بیٹھے سن. ادو بندے دی وہی گل دہرا کے ایک ایک بی بی بندہ چھوٹے وڈے نوجوان بچے یاد کر رہے سن کہ یہ آندا سی مینوں رب نے، اور رب جو کر دے بہتر کر دے، اودیاں وہی جانے. اور اے تواڈا سیالکوٹ ضلع تحصیل پسرور ہے، پنڈ دا نام بن باجوے، بندے دا نام تارے کے، 8 سال شادی نو ہو گئے نے، نہ دھی نہ پوت. لو 8 سالہ بعد جاؤ جا کے پتہ کرو 3 منڈے 2 کڑیاں 5 بچے رب نے کٹھے ہی دے چھڑے دے. اے میرے رب دیاں مرضیاں نے. تائیں تے پھر میں اعلان کر کے کہندہ رہنا میں نہ دھیاں دے وے پوت دے وے رب دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا. دھیاں پوت یار موتی انمول نے، سارے اختیار سونے اللہ کول نے. سبحان اللہ. آئیے میرے بھائیو تو جو فرما لینا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا انما اموالکم و اولادکم فتنہ. اللہ نے اولاد نو فتنہ ازمائش بنائے تے اللہ نے مال نو بھی ازمائش بنائے، لیکن انہاں دونوں چیزاں دے وچوں میں بعد والی یعنی اولاد دی فتنے ازمائش والی گل تھوڑے سامنے بیان کرنا چاہنا. اور آج دا عنوان میں عرض کراں گا بچوں کے دکھ. اوے والدین جڑے نے انہاں نو تے بچیاں دا دکھ لے جاندا ہے نا، بچیاں نو پتہ ہی نہیں ہوندا. اے سمجھدے نے کہ اسی ایویں وڈے ہو گئے ہاں، اے سمجھدے نے کہ اسی ایویں جوان ہو گئے ہاں، اے سمجھدے نے کہ اسی ایویں پیدا ہوئے ساں، اے سمجھنے کہ اسی ایویں اپنے آپ ہی دنیا تے پروان چڑھ گیا تے اس منزل تے پہنچ گیا. نہیں میرے عزیز، نہیں میرے جوان، نہیں میرے بھائی جان، اے دندر تیرے والدین دیاں بڑیاں محنتاں شامل نے، اے دندر تیرے ماں باپ نے بڑے دکھ جالے نے، اے دندر تیرے والدین نے بڑیاں جفا کشیاں کیتیاں خیرنا. تائیں تے نوجوان اولاداں جو والدین دیاں گستاخ نظر آ رہیاں خیر. میں عرض کرنا چاہنا بچیاں دے دکھ والدین کداں برداشت کر دے خیر. آدرہ میں اللہ دا قرآن پڑھدا چاہواں اور میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان میں عرض کردا چاہوانا. گل سنن والی ہے نا، جدو کتے جناب شادی کر دینے نا ماں پہ بچی دی یا بچے دی، ادوں بھی جناب آندے نے سونا سلکھا رشتہ ہونا چاہیے دے، قد کاٹ والا رشتہ ہونا چاہیے دے. کیوں؟ تاکہ جڑی اولاد ہوئے گی او بھی قد والی ہوئے گی، او بھی دراد قد والی تے منہ متھے لگن والی ہوئے گی. نہیں چھوٹے قد رشتہ سی نہیں کرنا. کیوں نہیں کرنا؟ اللہ والدین آندے نے ساڑی تے گوان والی نسل ہی گٹھی ہو جائے گی، ساڑھے تے پوتیاں پوتے دوتیاں دوتے او بھی نکے نکے پیدا ہو جان گے نا. یعنی رشتہ تے ہون دے وقت ہی والدین نو تیریاں فکراں شروع ہو جاندیاں نے.
تو اجے دنیا تے آیا نہیں ہے، تو اجے ماں دے رحم اندر نہیں آیا، تو اجے جناب اس عالم رنگو بو اندر نہیں آیا۔ تیرے والدین پہلے ہی تیرے بارے منصوبہ بندیاں شروع کر دیندے نے، پہلے ہی تیرے بارے سوچن لگ جاندے کھیڑنا۔ جے شادی ہو گئی ہے 2 سال لنگے نے، جے بچی بچہ پیدا نہیں ہویا تے والدین نو بچیاں دا دکھ لگ جاندا کھینا، ترن لگ پیندے نے، دعاواں کران لگ پیندے نے۔ تے جے شادیاں ہو گئیاں نے تے کئیاں تے میری سلیکشن ہی غلط سی، مینوں ایتھے شادی کرانی نہیں چاہیے سی۔ تے جے بچے ہو جاندے نے تے کئی والدین آدھے میری تے اولاد دی نکمی نکل پئی کھینا، یعنی بچیاں دیاں فکراں دامنگیر ہو جاندیاں کھینا۔ آؤں میں عرض کرنا چاہنا میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے والدین دی قدر کرنی ہے، والدین دی عزت کرنی ہے۔ کتھے لکھیے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ فرما دے تیرے رب نے فیصلہ فرما لیا ہے عبادت کلے رب دی کیتی جاوے۔ تے کہ رب نے دوجا مسئلہ کیڑا بیان فرمایا ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ تے پھر میں سادہ جا ترجمہ بھائی بدر صاحب دی قیادت دے اندر اینا سارے بزرگاں دی موجودگی دے اندر بھائیاں نو سنانا چاہتا ہوں۔ اے محترم حافظ صاحب ماشاءاللہ موڑ کھنڈا تو تشریف لے آئے کھین، اور شیخ خالد رفیق صاحب حافظ اللہ بھی تشریف فرما کھین۔ اللہ جانے کتو دوست اور بھائی آئے بیٹھے ہیں، میں سادہ جی گل سنانا چاہتا۔ میں اپنی سرگوتی دی بولی اندر اسرارزاں کیتیاں سانا، میں کیسی غور نال سن لو رب دا اے قرآن ہے، اپنے کو لو گل نہیں حق دا اے اعلان ہے، اپنے کو لو گل نہیں حق دا اے اعلان ہے۔ آج بھرا دا نہیں پتر پیو تے ماں دا نہیں، سچ کیا حیدر فقیر نے، آج بھرا دا نہیں پتر پیو تے ماں دا نہیں، خوف کچھ خدا دا نہیں، شرم مصطفیٰ دا نہیں، اپنی جان تے ہر بشر ویکھو رانی خانے، غور نال سن لو رب دا اے قرآن ہے، اپنے کو لو آندہ نہیں حق دا اے اعلان ہے، غور نال سن لو رب دا اے قرآن ہے۔ آؤ ذرا گل سنو محبت نال میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائے والدین دی قدر کرنی ہے۔ نوجوانوں توانوں کی پتہ والدین بچیاں واسطے کنے دکھ برداشت کر دے کھیڑنا۔ اللہ میں انج دیاں ماما بھی ویکھیاں کھیڑنا کہ جنہاں بچے دی آس امید لگ جاندی کھینا، تے والد جڑے ہوندے نے نا، یعنی اس بیوی دا جڑا شوہر ہوندا ہے انہوں وسانا نہیں چاہندا، انہوں رکھنا نہیں چاہندا، او دے جو اپنی اولاد نہیں چاہندا نا، او آندے تو اپنے بچے نو ضائع کرا دے، تو اپنے بچے نو ختم کرا دے، منو اولاد نہیں چاہے دے۔ خدا دی قسم ماما طلاقاں لے لیندیاں نے، لیکن آندیاں نے میں اپنے بچے نو ضائع نہیں ہون دینا۔ اگے چل اولاد دے دکھ والدین کیویں برداشت کر دے کھین۔ ہاسپٹل دے اندر سچا پچا سنٹل دے اندر جدوں ماما ڈلیوری دے معاملے اندر چلیاں جاندیاں کھین دا تے ڈاکٹر آ جاندے نے، مائیاں دائیاں آ جاندیاں ہیں، نرساں آ جاندیاں ہیں، او آندیاں نے بی بی 10 خط کر کے دے دے وہ، انگوٹھے لگا کے دے دے وہ، موت فوت آپریشن تو پہلے لے کے دینی پائے گی نا، بڑا آپریشن ہوئے گا، اللہ زندگی موت دا پتہ کوئی نہیں ہے نا۔ تے خدا دی قسم ماما دیا نے انگوٹھے لوا لو، سگنیچر لے لو، 10 خط لے لو نا، میں لکھ کے دے دے دیا، میری موت زندگی میرے کو لکھوا لو، لیکن میرا بچہ بچ جاوے۔
میں لکھ کے دے دیندیاں، میں دستخط کر کے دے دیندیاں، لیکن میرے بچے بچ جاوانا۔ اللہ والدین بچیاں دا دکھ برداشت کر دے کھیڑنا۔ آدھرا گل سن محبت اور پیار نال اللہ اے ہو جے موزی اولاد اج کل پیدا ہو گئی ہے، تکلیف دے اولاد پیدا ہو گئی ہے، نافرمان اولاداں جمپیاں کھیڑنا جڑیاں آدھنے مولانا صاحب اے جڑے قرآن پڑھ کے تسی مسئلے کر دے ہو نا، میں کیا جی آکھیا جڑیاں حدیثاں پڑھ کے تسی مسئلے کر دیو، تقریراں کر دیو، جمعے پڑھان دیو، درس دن دیو، واز کر دیو، جڑیاں گلنا تسی سانو دس دیو، میں کیا جی او اے ماما ہور سن، اے پیو ہور سن، اے آج کل دے زمانے دیاں گلنا نہیں مولوی صاحب، اے 2023 چڑھ گئے تے دنیا پتہ نہیں کتے ہو۔ ساڑھے ماں باپ تے ہیں نہیں ظالم، ساڑھے والدین نے ساڑھے نال کیتا کیے، سانو دتا کیے، انہوں نے ساڑھے نال کیتی کیڑی ہے۔ اے ساڑھے ماں باپ تے ہیں جنہیں میرے باپ نے مینوں دکان چو حصہ نہیں دیتا، میرے باپ نے مینوں مکان چو حصہ نہیں دیتا، میرے باپ نے مینوں پہلی چو حصہ نہیں دیتا، اور دوجے منڈے نو ہی دیتی جاندے نے نکے نو۔ میرے تے ماں باپ بھائی ہیں نہیں کوئی نہ میرے نے، نہ میرے بچیاں دے نے، نہ میری بیوی دے نے، میرے تے ماں باپ ہیں نہیں کوئی نہ، ہیں نہیں بڑے ظالم نے۔ او اللہ دے بندے تینوں پتہ ہی نہیں ہے کہ بچیاں دے دکھ ماں باپ کتنا برداشت کر دے کھیڑا۔ آدھر میں حدیث تیرے سامنے بیان کردہ، پیارے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم دی میں حدیث پاک بیان کردہ تے دو دلیلاں دیندہ، ایک نہیں میں دو دلیلاں تیرے سامنے دیندہ وا۔ اللہ دے بندیاں ماں پہ ہی ہویا کر دے کھیڑنا، اے تے انسان نے قسم رب دی حدیث اندر موجود ہے، باویں ماں جانور بھی ہوئے بچیاں دا پھر بھی دکھ محسوس کر دیئے، اگر ماں پرندہ ہوئے پھر بھی بچیاں دا دکھ بیان کر دی ہے۔ میں دلیل دینا جناب نو، میرے نبی تشریف فرمانے تے صحابہ بیٹھے ہوئے ہیں نا، ایک چڑی آ گئی ہے تے میرے نبی دے گردہ گردہ گھوم رہی ہے، چون چون کر رہی ہے اپنی چونج دے نالا۔ آخر کارو چڑی آ کے میرے کملی والے دے ہتھے کندھے مبارک دے بیٹھ جاندی ہے۔ سبحان ایک صحابی وچوں ویندے پیا سارا منظر، وہ اگے اٹھ کے تے انہوں اڑانا چاہتا ہے کہ سرکار دے کندھے تے بیٹھی ہے کتے توہین نہ کر دے وے۔ آپ نے فرمایا بے جاؤ آرام نال انہوں کچھ نہ کھوا۔ اوتے صحابہ حیران ہو گئے، چڑی نے انج کر کے اپنی سری پھیریے، اپنا چہرہ پھیرے تے آپ دے کن مبارک علیہ پاسے چونج کر کے تے چون چون کر کے بولن لگ گئے جویں بندہ بندے نال گلاں کردا وے۔ تے میرے نبی توجہ نالو دیاں گلاں سن دے پے کھیڑنا، اوے لوگ اتھے آندے نے حضرت سلیمان دا بڑا مقام ہے۔ میں کیا کی مقام ہے؟ آندے نے سلیمان نبی پکھو پرندیاں چرندیاں کیڑیاں مکوڑیاں دیاں بولیاں جان دے سانا۔ میں کیا شان تے ہے لیکن کملی والے دوی تے شان ویکھ لو نا، حضور چڑی دیاں بھی بولیاں سمجھ رہے کھیڑنا۔ جڑے ویلے بول رہی ہے نا سرکار نے اعلان فرمایا تواڈے چوں کیڑا بندے جیڑا گھونسلے دے وچوں اے دے بچے چک کے لے آیا وے۔ ایک صحابی کھڑا ہو گیا، آندے سونیا میں چک کے لے آیا وہاں، تے میرے نبی نے فرمایا جا کے اوتھی رکھ کے آ، اے میرے کول شکایتاں بیان کر رہی ہے۔ میرے نبی فرماتے نے اے بھی تے کمائیں، اے بھی اپنے بچیاں دا دکھ تے درد رکھ دیئے، یہ بھی اپنے بچوں دا دکھ تے درد رکھ دی ہے نا۔ میں دوجی دلیل کرنا چاہنا، بڑا معروف واقعہ ہے۔ میرے نبی جا رہے نے، ایک ہرنی نو ایک یہودی نے جال دے اندر پھسایا ہویا ہے۔ اللہ انہیں جدو ویکھے نا میرے حضور آ رہے ہیں علیہ السلام، وہ اپنی زبان نال گلاں شروع کر دیندی ہے تے میرے نبی او دے نیڑے چل کے آ گئے نے۔ یہودی اوتھے کھڑا ویندے پیا، اے بھی تھوڑا جنہ قریب آ گیا دے معاملہ کیے ماجرا کیے اے منظر کی خینا۔ میرے نبی نے فرمایا اللہ والیا اے ہرنی تو شکار کی دیاں دے میں شکار کی دیئے تے آپ فرماد رہے نو چھاڑ دے، میں وعدہ کردہ واپس دوبارہ آ جاوے گی۔
انہیں کہا جی میں پکڑیے مینوں پتہ ہے میں کیوں چھڈا تسی نبی ضرور جے لیکن میں مسلمان تے نہیں نا میں تے نہیں نہ چھڑ سکدا میرے نبی نے فرمایا چھڑ دے میں زمانہ دینا واپس آ جائے گے اللہ انہیں کیا پھر تسی دے آن تک ایتھے ٹھہرے جے اے آندے نے ایتھے ٹھہرے جے آپ فرما دے میں ایتھے کھڑا واں تینوں چھڑ دے ہنے آ جاندی ہے اللہ ہرنی نو چھڑ دیتا جان چکڑ دیتا تھوڑی دیر دے بعد ہرنی سامنے دوڑ دی نظر آ رہی ہے نا دوڑ دی نظر آ رہی ہے تے آ کے سر میرے نبی دیاں قدم اندر رکھ لیندی ہے تے زبان حال آ دیے حضور میں آ گئیاں حضور میں آ گئیاں اے بندہ کول کھڑے آن دے ماجرہ کی ہے واقعہ کی ہے آپ فرما دے اللہ دے بندیا اس ہرنی دے نکے نکے بچے موجود سانا اللہ تے آندی پیسی میں نو سنیا میرے بچے بھوکے نے میں انہوں دودھ پلانا ہے انہیں میں نو پھڑ رہے ہوئے انہوں آنکھو ایک وار میں نو چھڑ دے وے میں بچے نو دودھ تے پلا لما اللہ تے میں جدو گئیاں نا بچے نو دودھ پلان واسطے میں واپس آن لگیاں نکے نکے معصوم بچے مینوں چمڑ گئے نہیں امی کدھر جا رہی ہیں تے میں انہوں چھڑ کے دودھ پلا کیا گئیاں اے گل کہہ کے کہ بچیو ماں تے راضی رہے جے میں نبیاں دے سردار نال وعدہ کر کے آئیاں میں مدینے دے تاجدار نال وعدہ کر کے آئیاں عرض کرن دا مقصد ہے لاہوریا ایتھے تے پرندے چوں ماں ہوئے تے وہ بھی بچیاں دا دکھ رکھ دیے اگر جانوراں چوں ماں ہوئے تے وہ بھی بچیاں دا دکھ رکھ دی ہے اوے تیرے والدین تے انسان نے مومن نے مسلمان نے قرآن دے منن والے نے رحمان دے منن والے نے اہل سنت اہل حدیث نے سونے محمد دے غلام نے صلی اللہ ماشاءاللہ تھوڑا تھوڑا قریب تکلیف کر لو اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے تھوڑا تھوڑا قریب آ جاؤ پھر جدو اپنا جماعت کراواں گے نا انشاءاللہ پھر سب بندی ہوئے گی میں ویکھ رہا پیچھے پائی کھڑے نے تھوڑا تھوڑا اللہ نو من کے اللہ دی رضا واسطے تھوڑا جنہ پیارے پائی قریب آ جاؤ تسی بھی پائی جان تھوڑی جی نیند کے تکلیف کر لو بیٹا آگے آ جاؤ ماشاءاللہ تسی تھوڑی جی تکلیف کر لو اللہ تو انہوں جزائے خیر ماشاءاللہ ماشاءاللہ اگے جگہ دے دیو پائیاں نو ماشاءاللہ اللہ برکتہ دے آگے ہو جی ماشاءاللہ ماشاءاللہ پنے کتھو کتھو بدر صاحب پروانے آئے بیٹھنے ماشاءاللہ اللہ برکتہ دے اللہ تو ڈانا قبول فرمائے ماشاءاللہ ماشاءاللہ آ جاؤ زبیر بھائی یہ تھے آ جاؤ ماشاءاللہ ادھر بھی زبیر بھائی آئے بیٹھے نے ادھر بھی زبیر بھائی آئے بیٹھے نے اور پیچھے بھی دو ساتھی آئے بیٹھے نے میں دعا کرتا ہوں مسافر پردیسیاں اللہ جننے آئے نے ایس مقام تے ایس مسجد نو آباد فرما تے اپنے گھر نو آباد کرنا والے نو آباد فرما تے تسی آئے ہوتے ہو میں تنوں سرکار مدینہ دی شان سنا دیندہ ماں میں نا میرے آقا دیاں صفاتا پیا کردہ زمانہ سب سونیا تو سونا بھئی حسنین دنانا رب قسم اٹھائیاں نے اتے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا جداں حسن خزانہ سب سونیا تو سونا بھئی حسنین دنانا آپ بڑا اچھا سن رہے ہیں میں آپ کے لیے دعا کرتا ہوں اے جڑے موڑ کھنڈے تو دوست آئے نے نا سنو میں سارے نو حدیث پاک سنانا چاہنا بچیاں دا درد میرے نبی ممبر تے کھڑے ہوئے نے تے جمعہ پڑھا رہے خیرنا جمعہ پڑھا رہے خیرنا تے سامنے حسن و حسین دو بچے دوڑ دے آ رہے خیرنا ایویں نہ دے کرتے اڑے نے تے دوویں ڈگ پے خیرنا میرے نبی نے ممبر چھڑ دیتا میرے نبی نے انج نہیں فرمایا کہ ابو بکر جا حسن و حسین ڈگ گئے ہیں عمر تو جاویں عثمان تو جاویں علی اٹھ او بچے ڈگ گئے ہیں بلال تو جاویں ابو ہریرہ تو جاویں میں جمعہ پڑھا رہا ہاں کعبہ دے رب دی قسم میرے نبی نے ممبر ہی چھوڑ دیتا
میرے نبی نے جمعہ ہی چھڑ دیتا، میرے نبی نے واضی توڑ دیتا، وچی چھوڑ دیتا، ممبر چھڑیا، بیان چھڑیا، تے اینجے چیر دے ہوئے صحابہ نو مسجد تو باہر نکل گئے خین مسجد نبی شہر مدینہ، اینجے کر کے حسن نو اٹھائے، دوجے پاسے حسین نو اٹھائے، اینجے سینے لگا کے لیا کے سامنے ممبر تے بیٹھائے، تے میرے نبی دوبارہ ممبر تے جلوہ گر ہو گئے خین، تے فرماد نے صحابیو میرا جمعہ چھڑ دینا تو انہوں محسوس ہو رہا ہوئے گا، ممبر تو لے جانا تو انہوں محسوس ہو رہا ہوئے گا، مسجد تو بیر چلا جانا تو انہوں محسوس ہو رہا ہوئے گا، پھر آکے اتھو ہی شروع کر دینا تو انہوں محسوس ہو رہا ہوئے گا، لیکن میں کی کر سکتا ہوں، میں مجبور ہو گیا ہاں۔ سچ اللہ نے اپنے قرآن اندر فرمائے انما اموالکم و اولادکم فتنہ، اللہ نے اولاد نو ازمائش بنایا ہے۔ ازمائش ایک گل اے بھی پتہ لگ گئی ہے مسجد صدار اندر آنے والوں کہ میرے نبی فرما رہے نے ایت پڑھ کے مسئلہ سمجھا رہے ہیں اپنی نبوت دی زبان دے نال کہ حسن میری اولاد ہے، حسین میری اولاد ہے۔ پھر میں تائیں تے کہندہ ہندہ وہاں تے کہندہ رواں گا میں نا رسول نانا بابا علی ہجے بھی پوچھانے حسین گی ماں حسین دی نبی دی دھی ہجے بھی پوچھانے حسین کی گل سنن والی ہے اوہ گود نبی وچ حسین پلیا ساڈا ایمان حسین جھلیا ساڈا ایمان حسین جھلیا حسین نبی دے گھر دا جیے ہجے بھی پوچھانے حسین کی بچوں دے دکھ سن دے جاؤ نا میں حدیث پاک سہیل بخاری جو عرض کرنا چاہتا ہاں مسند احمد دے حوالے نال عرض کرنا چاہنا میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا بیٹا سب تو لاسٹ اندر ملن والا تے سب تو زیادہ عمر پان والا 17 مہینیاں دا شہزادہ ابراہیم رضی اللہ تبارک و تعالیٰ ہو گئے خیرنا اللہ اکبر اللہ دیاں مرضیاں میرے نبی دیاں بیویاں دیاں سن اے تے اللہ نے توڑ دے دیتا ہوئے گا صحابہ دے سن اے تے رونق بانی گئی ہے محلے والیاں دے سن اے تے ہونے انشاءاللہ زندہ سلامتی رہے گا اللہ اے تے بھینا دا ویر بانی گیا ہے اے تے میرے نبی دا جانشین بانی گیا ہے لیکن رب نو کو جو اور منظور ہے اللہ نے حضرت ابراہیم نو فوت کر لیا انا للہ و انا الیہ راجعون تے میرے نبی جدو دفن کر رہے سننا میرے نبی اکثر قبراں آپ بنا دے ہوں دے سانا میرے نبی قبر اندر میت نو آپ رکھ دے سانا میرے نبی سامی اندر میرے نبی لحد اندر آپ رکھیا کر دے سان ایتھے تے میں ویندہ قبرستانہ دی اندر سگرٹاں چل رہی ہوندیاں نے قبرہ دی اندر سیاستاں چل رہی ہوندیاں نے جناز گاؤں دی اندر گپاں چل رہی ہوندیاں نے میں کئی جنازے پڑھائے نے پیچھے موبائلاں تے گانے چل جاندے کھین وہ جناز گاؤں دی اندر قبرستانہ دی اندر زنا تے برائیاں ہو رہی نے قبرستانہ دی اندر نشے ہو رہے کھینا قبرستانہ دی اندر موت یاد ہونی چاہی دی ہے کئی بندے تے جنازہ ہوندہ جائے تے ادھا قبرستان تے اونجی ویلا ہو جاندہ ہے تے جڑ ویلے دفن کر دینے نا چاند بندے مگر رہ جاندے ہیں دعا تک کوئی ٹھہر دا ہے میرے نبی آپ دفن کر دے سن سامی دی اندر اتار دے سن آپ نے فرمایا جڑا قبر اندر دفن ہون تک باقی رہے گا اللہ 2 کی رات ثواب عطا فرمائے گا صحابہ نے سنیا کہ رات کنا ہوندے میرے نبی نے فرمایا اود پہاڑ دے برابر ہویا کردہ وے اور 2 پہاڑ دا ثواب ہے جڑا بندہ قبر دے اندر میت دفن ہون تک مٹی برابر پان تک دعا تک رہے گا اللہ 2 پہاڑاں دا ثواب عطا فرمائے گا اللہ تے آج میرے نبی نے کی فرمایا ہے میرے نبی فرماد نے صحابیو
ابراہیم نو رکھو لحد اندر۔ اللہ اکبر، اللہ تو جو کریم میڈو دیکھیں اللہ میرے نبی فرما دینے رکھو میرے ابراہیم نو قبر دی لحد دی اندر، رکھو میرے شہزادے نو شامی دی اندر۔ بیٹا میرے نبی دے، میرے نبی ماں جی خدیجہ نو بھی رکھیا سی، میرے نبی نے اور بھی صحابہ نو لحد اندر رکھیا سی شامی اندر، حضرت جلیبیب رضی اللہ نو بھی رکھیا سی، کئیاں صحابیاں نو میرے نبی رکھیا کر دے سن ہاتھ نال۔ جڑا یہودیاں دا بچہ فوت ہو گیا سی میرے نبی نے اس بچے نو بھی اپنے ہاتھ نہ رکھیا سی، بچوں کا دکھ، لیکن آج میرے نبی اپنے بچے دا معاملہ ہے فرما دینے بلال تو رکھ دے، ابو بکر تو رکھ دے، عمر تو رکھ دے، عثمان تو رکھ دے، علی تو رکھ دے۔ تے صحابہ نے سونیا اسی تواڈے امتیاں تے تسی نبی ہو، اسی تواڈے صحابہ تے بیٹا تواڈے تسی باپ اپنے ہتھی رکھو۔ میرے نبی رون لگ پے، آپ نے فرمایا صحابیو پت ہتھی قبر دی سامی اندر رکھنے بڑی مشکل ہوندے نے۔ اللہ اکبر، اس باپ کو لو پوچھنا کہ جدا بچہ فوت ہوئے، اس باپ کو لو پوچھنا جس نے بچے نو ہاتھ نہ اللہ اندر اتارے سامی اندر اتارے نا لک بھج جاندے نے۔ تائیں تے سیانے آندے نے اللہ ویلے باپ دے ہون تے تور پت جان تے لک بھج جایا کر دے کھین۔ میرے نبی نے فرمایا میرے کو ابراہیم نہیں رکھیا جاندا، میرے کو سامی اندر بچہ نہیں رکھیا جاندا، تسی رکھو۔ صحابہ نے رکھیا تے میرے نبی رو رہے سانا۔ صحابہ نے سونیا صبر دے مسئلے بیان کر دیو تے توانو اج کی ہو گیا ہے۔ میرے نبی نے فرمایا رونا تے صبر دے خلاف نہیں ہے، رونا تے بے صبری نہیں ہے، رونا تے گناہ نہیں ہے۔ اکھاں چو ہاں جا جانا تے میرے رب دی رحمت ہویا کر دی ہے، اکھاں چو اتھرو آ جانا تے میرے اللہ دی مہربانی ہویا کر دی ہے، اکھاں چو آنسو آ جانا تے دل دی نرمی ہویا کر دی ہے، اللہ دی رحمت ہویا کر دی خینا۔ اللہ میرے نبی دا بیٹا فوت ہو گیا، میرے نبی نے حسرت بھرے جملے بولے، فرمایا یا ابراہیم اننا بفراقک لمحزونون۔ ابراہیم بچیا تیری جدائی نے میرا لک بھن چھڑیا وے۔ بچوں کے دکھ اللہ ایتھے تے نبیاں دے نبی بھی رو رہے نے بچیاں دے دکھ دے اندر، ایتھے تے نبیاں دے نبی بھی بچے لحد اندر سامی اندر نہیں پہ رکھ سکدے، انہا دکھ ہوندہ ہے اولاد دا۔ او بچیوں تونوں کی پتہ والے دینوں کنہ دکھ ہوندہ ہے بچیاں دے معاملات دے اندر۔ سنو سنو تو جو دے نال میرے نبی فرماتے ہیں ابراہیم جب تک میں زندہ رہاں گا میرے دل دے اندر تیری جدائی دے صدمے دی آگ مجدی رہے گے، میرے ذہن دی اندر تیریاں محبتاں دا چراغ روشنی رہے گا۔ میں کدی تینوں نہیں اپنے ذہن جو کڑ سکدا، میں کدی نہیں تینوں دلوں بھلا سکدا۔ تیری جدائی مینوں پریشان کر گئی ہے، لیکن ما نقولو الا ما یرضا ربنا، لیکن میں گلاں وہی کراں گا جنہاں نال میرا رب راضی ہو جائے گا۔ اللہ تے حضرت خدیجہ رو رہیاں نے، ماریا قبطیاں رو رہیاں ہیں تے پتہ کی آندیاں نے حضور ابراہیم بھی رب نے لے لیا، ابراہیم بھی رب نے لے لیا۔ پہلے قاسم طیب تیر عبداللہ گئے سانا، ہن ابراہیم بھی چلے گیا ہے، رونقیں ختم ہو گئیاں ہیں نا۔ اللہ تے میرے نبی فرما دے نے خدیجہ گل سونا، او ماریا قبطیاں میریاں بیویاں گل سنونا، جی جی حضور انج قریب قریب نیڑے نیڑے آ گئیاں نے تے میرے نبی فرما دے نے جے تسیں آکھو تے میں رب نو کہہ دیندا وا، حضور کی کہو گے؟ آپ فرما دے نے میرے رب نے مینوں اجازت دیتی ہے، مینوں چانس دے چھڑیا ہے، ہن گل تہاڈی مرضی دی آ گئی ہے، اگر کہو تے میں رب کولوں دعا کر دیندا وا، رب آسماناں دے پردے ہٹا دے گا اور جنتاں دے اندر تیرا بیٹا کھیڑ دا تینوں اکھیں وکھا دے گا۔
اللہ جنتا دے اندر تیرا بیٹا کھیڑ دا اللہ تینوں اکھی وکھا دے گا حضور تساں ویکھے فرمایا میں تے ویکھ لیا ہے اللہ ماں ہی ہوندی ہے نا آندی حضور میرا بیٹا کس حال اندر سی میرا شہزادہ کیڑی کیفیت اندر سی میرے ابراہیم کیڑی صورت دے اندر سی کیڑی پوزیشن کنڈیشن دے اندر سی نا میرے نبی نے فرمایا اللہ دیے بندیے 17 مہینے دسی رب نے لے لیا اجے 5 مہینے دودھ بھی پین دی مدت باقی رہندی سی تیرے بیٹے دی تے میرے بیٹے ابراہیم واسطے او تیرے شہزادے ابراہیم واسطے رب نے جنت دی اندر ایک دائی رکھیے جڑی انہوں دودھ پلا رہی ہے رب نے دائی رکھ چھڑیے جڑی تیرے بیٹے نو دودھ پلا رہی ہے اللہ اکبر تے جدو بچہ نکا دودھ پیندے نا ماں دا منہ اندر لیندے نا دودھ تے دودھ پین دے نال ہلکی ہلکی بچے دیاں ہوٹھاں دے جو آواز پیدا ہوندی ہے ایویں بھن بھناٹ پیدا ہوندی ہے میرے نبی فرماندے نے میں اپنے بیٹے ابراہیم دے دودھ پین دی نکلن والی بھن بھناٹ تے آواز بھی اپنے کنا نال سنی ہے اللہ اللہ جے کہو تے میں توانوں بھی وکھا دیندا واں جے کہو تے میں توانوں بھی سنوا دیندا واں اللہ اللہ اوے ماں سی لاہوریو بھائی بدر صاحب حاجی ظفر صاحب ماں سی گل مسلک دیے گل منج دیے گل عقیدے دیے گل موقف دیے گل نظریے دیے تے میں کرنی ضرور ہے ماں دی مامتا سی نا آندی سی حضور مینوں وکھائی چھڈو ماں سینا آندھی حضور ایک بار میں نو آواز سنائی چھڑو بیٹے دے لیکن نہیں اور نہیں آج دیاں ماں میں مومنہ دیاں ماں دی جتی تو قربان کر دے ماں اولاد دا کنہ درد رکھ دیاں ہون گیاں لیکن آندھی نے حضور ویکھنا ہی کوئی نہیں ہے حضور سننا ہی کوئی نہیں ہے کیوں نہیں ویکھنا کیوں نہیں سننا آندھیاں نے سونیاں تسی کہہ چھڑیا تے اسی من لیا کیوں سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کو لو راج دائی نہیں اللہ اللہ بچیاں دے تو کھویا کر دے کھیڑنا ایک اور میں حدیث پاک جناب دی خدمت اندر عرض کر دیتا ہاں آؤ ذرا سنو محبت اور پیار دے نال میرے اور تواڈے پیارے نبی جناب محمد اونچی اونچی آواز نال آخر تک سارے پڑھو ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم اللہ بچیاں دے دکھ سنو نا عید دا دن میرے نبی عید پڑھان واسطے جا رہے کھینا اللہ تے ویکھے مدینے دی گلی دی اندر چوک دے کونے دے اندر ایک بچہ بیٹھا ہویا ہے کپڑے پاٹے ہوئے نے حال فقیراں والا ہے تے میرے نبی فرماتے نے بچیا تینوں کی ہویا وے آندے حضور میرے والدین ہی فوت ہو گئے کھینا مینوں نوان والا کوئی نہیں ہے مینوں کپڑے لے کے دین والا کوئی نہیں ہے مینوں کپڑے پوان والا کوئی نہیں ہے مینوں تیل کنگی سرما کرن والا کوئی نہیں ہے میرا ریئی کوئی نہیں میں یتیم بچہ ماں میں رواں نہیں تے ہور کی کرا ترجمہ سن لینا میں مختصر عرض کردا ہاں اللہ ویکھیا ایک یتیم نمانا کپڑے پاٹے لیرا نبی کیا آج عید دہاڑا کی بنائے حال فقیراں اٹھ کے کھڑا ہو گیا حضور دے قریب آ گیا تیر آندے اللہ روک کر بولیا میں کی دکھ پھولا دکھاں لائے ڈیرا کر آساڈے پئیاں اجاڑا آتے مر گیا ماں پیو میرا
میرے نبی واپس لے کے آ گئے خین فاطمہ جی بابا فرمایا انہوں حسین دے کپڑے پوا دیو ایویں تیل کنگی سرما کر کے نلا دھلا کے کپڑے پوا کے میرے نبی آندنے چلو بچیا تیرے دکھ ونڈن والا کوئی نہیں تے میں زندہ وہاں اے رو پیا حضور فرماتے نے ہون کیوں رو رہا میں آندے سونیاں زندگی بڑی لمبی ہے یتیمی بڑی اوکھی ہے کل کون پرسو کون اگلے سال کون آئندہ عید کون ہوئے گا انج میرے نبی نے میری طرف دیکھنا انج میرے نبی نے اس یتیم بچے نو اپنے سینے نہ لایا دکھی بچے نو نالے سر تے ہاتھ پھیریا تے اپنے ویڑے اندر کھڑے ہو کے میرے نبی نے فرمایا گھر تینوں ہاں اوے میں رکھ لیندہ جے مرضی ہووے تیری پیو تیرا ہاں میں بن جاندہ او ایشا امی تیرے اللہ اللہ بچیاں دے دکھاں تے غور کرونا میرے نبی ادھا بچے دا دکھ ونڈ لے غریب اور یتیم دا دو دلیلہ اور کردہ کھا اللہ نے قرآن پاک اندر بیان فرمایا اللہ ویکھے تے ویسے تے دکھ ویکھے نا حضرت موسیٰ دی ماں ہے تو نہ پتے نہ فرعون نے ایک موسیٰ دی خاطر ہزاراں بچے قتل کرائے ایک موسیٰ بچے دی خاطر ہزاراں بچے قتل کرائے فرعون نے لیکن بولو اے بولو ذرا توجہ دھیان دینال جنہوں رب رکھے انہوں کوئی مار سکدا انہوں کوئی نہیں جے مار سکدا رب نے کہا میں تیرے گھر موسیٰ نو پلا لماگا تے ماں بچیاں دا دکھ رکھ دی سینا اللہ نے فرمایا صندوق اندر پاک کے پانی اندر روڑ دے جڑ ویلے صندوق رڑدا اینج باغ اندر آئے تے باغ تو محل دی اندر اگے آسیہ فرعون دی بیوی لا ولد سی بچہ کو نہیں انہوں نے پکڑ لیا سہیلیاں نال نے جدو کھولیا تے منہ اندر انگوٹھا لے کے اللہ دیاں تسبیحاں پڑھدا ہویا چن جے مکھڑے والا حضرت موسیٰ بچہ نظر آ گیا اللہ تے جڑی حضرت موسیٰ دی بہن سی نا او کنارے کنارے نال باغ اندر تے اسے سہیلیاں تے راش اندر آ گئی ہے ماں دی سی دیئے آپاں گھر چلیے تے حضرت موسیٰ دی بہناں دی سی اماں میں مگر جاواں گی میں ویکھاں گی میرا ویر کدھر جاندا وے بہنا جھلاون جھولے ویرے نی سج دے اللہ بہنا نو ویر کیڑے چنگے نی لگ دے جیڑیاں بہنا ربا ویراں تو ترسیاں میریاں گلاں سن کے اکھاں نے برسیاں حضرت موسیٰ دی بہن آ گئی خینا اللہ اے آسیاں دیئے اے تے بڑا سونا بچہ وے بڑا شہزادہ بچہ وے اے انج کر دیاں میں نو اپنا پوت بنا لیندیا اپنا بیٹا بنا لیا خینا میں صدقے تے قربان جاواں اللہ دودھ پلان والیاں دائیاں بلائیاں گئیاں نے حضرت موسیٰ کسے دا دودھ پیندہ ہی نہیں ہے اوے موسیٰ کی نہیں پینا سی عرشاں دا رب پین دیندہ نہیں ہے موسیٰ خبردار کسے دائی دا دودھ نہ پیوی کسے مائی دے دودھ والے پاسے ویکھنا ہی نہیں ہے اور جڑی گھر بی بی یو خان بیٹھی ہے نا تیری میں او دنال وعدے کیتے ہوئے نے انہیں میری گلتے یقین کر کے تینوں پانی اندر روڑیا وے تے میں تینوں دو اسے دا پلاواں گا تھوڑا جنا صبر کر کالا نہ پہ جاویں انج دائیاں یا کھڑیاں نے مائیاں یا کھڑیاں کھینا او کسے دا دو موسیٰ نبی پی نہیں رہے تے حضرت موسیٰ دی بہن بول پئیے وچ کھڑی سی بیبیاں دے آندیے بی بی اگر کمیں ایک دائی مائی میں دستیاں تیرا بچہ دا دودھ ضرور پی لوے گا
اے آسیاں دی جلدی کر ویندی کی پئیں پنے کدوں دا بیچارہ رڑدا پانی دے اندر تے کدوں دا بھکھا پیاسا ہے جلدی جا بلا کے لے آ دوڑدی بہن آئی ہے اماں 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 خیر ہے بیٹا تینوں کی ہویا اماں کام بن گئے ویرے دا صندوق دے بادشاہ دے محل اندر آسیہ شہزادی کول چلے گئے او کسے دا دودھ نہیں پی رہا میں گل کیتی ہے انہاں کہ جلدی بلا کے لے آ ویکھو ایمان کی دانا ہے ویکھو یقین کی دانا ہے حضرت موسیٰ دی ماں دی نہیں ہو بچیا میرے رب نے وعدہ کیتا سی میں واپس تیرے گھر اندر لے کے آواں گا میرے رب دی جڑی میرے نال گل ہوئیے وہ یہ ہے کہ نارادوہ الیک وجائلوہ من المرسلین تیری گودی اندر لے کے آواں گے میں نہیں دودھ پلانا انہوں نے پلانا تے تھے لے کے آ جاننا ایک گئیے آسیاں دی ایکڑی گالے اٹھو آپ ٹور چل دیاں سہیلیاں نال نہیں آنے کپڑے نال لینے کھلونے نال لینے تحفے نال لینے نکرانیاں نال نہیں نے مالو متا نال لینے وقت دی شہزادی سہیلیاں سمیت چل کے دروازے تے آ گئی ہے بوئے تے آ گئی ہے تے موسیٰ ماں دا دودھ پی رہا ہے او تو آواز ہوں دی ہے بی بی یو خان و موسیٰ دی ماں دودھ اپنے پوتنوں پلا رہی ہیں اے عزتاں میں رب نے یقین دی دولت نال مفت اندر کرا چھڑیاں نے بچیاں دے دکھ تے ذرا غور کرو نا دو دلیلہ میری اینڈ والا سن لو نا اگر کوئی 5-7 منٹ ہوتے ہو جانتے مہمان مسافر پردیسی سمجھ کے در گزر کرنا میں کل مکمل کرنا لگا ہاں اللہ نے قرآن اندر بیان فرمایا ہے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے سورہ یوسف نازل فرمائی خینا اللہ حضرت یعقوب نبی نے انہاں دا بچہ یوسف گم ہو گیا اللہ اکبر بھائیاں نے کنویں اندر سڑ چھڑیا کنویں تو مصر دے منڈیاں دے اندر وک گیا پھر منڈیاں دے اندر وکدا جیل اندر آ گیا اللہ دیاں مرضیاں حضرت یوسف کدے کنویں دے اندر کدے منڈیاں دے اندر کدے جیلاں دے اندر آج رب نے مصر دا بادشاہ بنا چھڑیا وے کبھی کنواں کبھی منڈی کبھی پھر جیل میں یوسف کبھی کنواں ذرا محبت نال کو سبحان اللہ لاہوریا جے سجا ہاتھ چک کے گواہی پا کے دلو سینے دا ٹل لا کے رب نو راضی کرن واسطے داد نہیں ثواب سمجھ کے خطیب واسطے نہیں اپنے اچھے نصیب واسطے جے سبحان اللہ سناویں تے میں تینوں پیار نال سنانا ذرا ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ کبھی کنواں کبھی منڈی کبھی پھر جیل میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے میرے مولا تیری مرضی کسی کو کیا سے کیا کر دے حضرت یوسف بچہ گم گیا حضرت یعقوب اللہ دے نبی نے رو رو کے اکھیں چلیاں گئیں بچوں کا دکھ اکھیں ضائع ہو گئیں بچے دی خاطر باقی بچے بھی نے پوتے بھی نے پوتیاں نے سارا پریوار ہے مگر یوسف نبی جدو سوندے سن آندے سن یا اسف علی یوسف
اوے یوسف کتھے ہوئے گا؟ جدو سویرے جاگ دے سن تے آندے سن یا صفا علی یوسف، پاسا پرتنا کروٹ بدنی تے یا صفا علی یوسف، اللہ تے سارا ٹبر پریوار نواں کٹھی ہویاں پوتے پوتیاں سارے باقی بیٹے سارے بھائی جمع آندنے بابا سانو لگ دے یوسف دا غم اس بچے دا تینوں ہلاک کر دے گا، پہلے اکھاں ضائع کر لیاں نے ہن ہلاک ہو جائے گا، زندگی تو ہاتھ دو بیٹھے گا، 40 سال در سال لنگ گئے، کتھے یوسف کتھے یوسف؟ ہون تو دیاں لوہاں بھی نہیں بچیاں ہونیاں، او دیاں ہڈیاں بھی نہیں، کتھے 40 سال عرصہ گزر گیا ہے۔ اینج کر کے لاٹھی ٹیکیے باپ بڈھے حضرت یعقوب علیہ السلام اللہ دے نبی نے بچے دے دو کھندر اینج کھڑو گے آندے یا صفا علی یوسف، اللہ تسی ساری آندے ہو کہ کتھے یوسف، 40 سال بھاویں لنگ گئے نے، پر میرا یقین ہے میرا ایمان ہے میرا بچہ مویا کوئی نہیں ہے، میرا بیٹا فوت کوئی نہیں ہویا، او ملاوے تے مرضی آلے نہ ملاوے تے او دی مرضی، لیکن میرا ایمان ہے میرا یوسف فوت کوئی نہیں ہویا۔ اللہ مصر دے بادشاہ بن گئے نے، غلہ لین گئے تے بنیامین اوتھے بٹھا لیا، تے جڑے ویلے آئے نے نا تے حضرت یعقوب خط لکھ رہے نے حضرت یوسف علیہ السلام نام، تے پتہ کی لکھ دے نے اللہ اکبر، اپنا تعارف کران دے نے سلام دعا تے چٹھی لکھ رہے نے حضرت یعقوب علیہ السلام اپنے بچے دے غم اندر، اپنے بچے دے دکھ اندر، اپنے بچے دی جدائی دے اندر، اپنے بچے دے صدمے دے اندر حضرت یعقوب کی لکھ رہے خینا لکھ دے پہ خینا، میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری، ابراہیم خلیل ربانا او جد مبارک میرے، او بادشاہ میں کوئی دکھ تیرے سامنے بچے دا رکھنا چاہتا ہاں، تلے لکھے حضرت یعقوب علیہ السلام نے پڑھ بسم اللہ ایسا تو پچھے میں لکھا سلام توہانو، بادشاہ ملک مصر دیا تیرا یاد نہ نام آسانو، میں نو پتہ نہیں ہے تیرا نام کیے، میں نہ سنے تو کوئی چنگا بڑا میں، تو کریم کرما والا بڑا میں، تو مہمان نواز بڑا ہے، اللہ تے مہربانی کر اے بیٹا جڑا میرا تو بٹھائے بنیامین اے ایسا نہیں ہے، انہوں چھڑ دے، میں تے پہلے یوسف دی جدائی نہیں بھلا سگیا، میری آنکھاں چلیاں گئیاں خین، حضرت یوسف ساری گل سن دینے آدھری اللہ میرے بابے دی میری جدائی دیکھا مندر نظر بھی چلی گئی ہے، تے میرے بھائیوں نے جھوٹ بول کے کی اسی کے بگہاڑ کھا گیا، فرماتے نے کرتا لے جاؤ، کرتا مصر چو چلیا، تے یعقوب تک اللہ نے خوشبوਆਂ پہنچا چھڑیاں نے، خوشبوਆਂ پہنچا چھڑیاں ہیں، حضرت یعقوب اٹھ کے بہ گئے، آندھنے یا صفا علی یوسف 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 یوسف، آندھنے خیر کیے بابا کیے ڈگنے ڈھینے بے سنبھلو کی تینوں جلال آ گئے نے، وہ کی تینوں چامل چڑھ گئے نے، حضرت یعقوب فرما دے بچیو او میرے پوتیو او میریاں پوتیاں او میریاں نوہاں او بچیو آج توڑے چاچے یوسف دیاں مینوں خوشبوਆਂ آ رہیاں نے، آج مینوں توڑے چاچے یوسف دیاں خوشبوਆਂ آ رہیاں نے، این کہا کہ کرتا پہنچیا اکھاں تے لایا، اللہ نے بنائی دے چھڑی ہے، اے بچیاں دا دکھ آخری کل میری سن لے میرے نبی سنے محمد صلی اللہ علیہ وسلم نو حضرت خدیجہ رضی اللہ عنہ نے اپنا غلام زید دیتا ہے، اے زید کون ہے؟ اللہ اکبر خاندانی بندہ ہے، اللہ اکبر بڑے اشراف خاندان دا بندہ ہے، غلام نہیں ہے، اپنی ماں دے نال جا رہے سی، ماں منڈے نو لے کے اپنے پیکیاں نو ملن جا رہے سی،
بچے نو نانکے نو ملان لے کے جا رہے سی، راستے دے اندر ایک قافلے نے حملہ کیتا، اللہ مال کھو لیا، لٹ لیا تے بچے غلام بنا لے تے چلے گئے قافلے والے، جا کے اوقاز دی منڈی دے اندر انہاں بچیاں نو غلام بنا کے ویچ چھڑیا۔ انہاں غلاماں دی اندر حضرت زید بھی وک گئے نے، میں قربان جاواں تے کون خرید رہے غلامانو؟ مکے دا تاجر تے چودھری تے سردار تے سرمایہ دار حکیم ابن خزام نام ہے۔ اے کون نے؟ ماں جی خدیجہ دے نال انہاں دی پھپھی دا رشتہ لگدا کھینا، انہاں نے غلام خریدے نے، وچ زید نو بھی خرید لیا۔ جدوں مکے اندر آئے نے نا تے حضرت خدیجہ نو کہن لگے اے غلام میرے سامنے نے، انہاں چو جڑا پسند ہے میرے والو تحفہ لے لو۔ اسی کی کر دیا نوجوانوں، کدی ماسیاں نو تحفہ ہی نہیں دین دے، کدی پھوپھیاں نو تحفہ ہی نہیں دین دے، آندیاں سانو کوئی دیتی جائے تحفے اسی دین دا نہ ہی نہیں لین دے، کدی خالہ نو گفٹ دیتا کر، کدی پھپھو نو گفٹ دیتا کر، ایتھے تے پھوپھی بوئے تے آ جاوے آندنے ڈین آ گئی ہے، اے بلا آ گئی ہے، اے کیوں آ گئی ہے، اے دے تھے کم کیڑا ہے۔ اللہ گلے کر دیاں پھوپھیاں دے، پھوپھیاں نو گلے نہ کریا کر، پھوپھیاں دیاں غیبتاں نہ کریا کر، قدر کریا کر تیرے والدین دیاں بھیڑاں بھیڑنا، جے تینوں اپنیاں بھیڑاں چنگیاں لگ دیاں نے تے تیرے باپ نو اپنیاں بھیڑاں چنگیاں لگ دیاں نے۔ تحفے اندر دے چھڑیا، حضرت خدیجہ نے حضرت زید نو لے لیا تے جڑے ویلے حضرت خدیجہ دی شادی ہوئی ہے نا، ماں خدیجہ نے زید نو میرے نبی نو وقف کر چھڑیا وے۔ میرے نبی کو زید آ گئے خین، حضرت زید دا والد پریشان ہے، چاچا پریشان ہے، بہنا پریشان ہے، ماں پریشان ہے نا، آندنے اللہ جانے ساڑا بیٹا کتھے ہوئے گا نا۔ حاج تے بندے آئے ہوئے سان، انہاں دی حضرت زید نال ملاقات ہو جاندی ہے تے حضرت زید دے والدین نو جا کے دستے نے، او آ جاندنے مکے دے اندر میرے نبی نال گل کردے نے تے میرے نبی آندنے میرے والو اجازت میں پیسے بھی نہیں لواں گا، لیکن زید جائے تے اپنی مرضی نال، جے نہ جاوے تے زید تے جبر نہیں کیتا جائے۔ لو گالی مک گئی ہے جی زید تے سڑ دیتی جے، میں مکا دیاں زید تے سڑ دیتی جے تے زید تے اپنے باپ نو ویکھے گا، زید اپنے چاچے نو ویکھے گا، زید تے بڑا جدائی دا ماریا ہویا ساڑے نال فوراں تیار ہو جائے گا۔ جڑے ویلے حضرت زید سامنے آئے نے، میرے نبی فرما دے زید تیرا ابو تینو لین آیا وے، تیرا چاچو آئے، اللہ اکبر، باپ آندے تیری ماں بڑی پریشان ہے، تیریاں بہناں تیرا راویں دیاں پیاں کھیڑنا، چل ساڑے نال جلدی نال چلنا۔ اللہ زید کتھے تو رہ گیا؟ ایتھے غلامی دی اندر۔ حضرت زید کھڑے ہو گئے، آندنے بابا میری ماں نو سلام دے دیویں، میریاں بہناں نو پیار دے دیویں، تینوں بھی میرا سلام ہوئے، مینوں او آزادیاں نہیں چاہی دیاں، مینوں کعبے دے رب دی قسم ہے، جڑا مزہ جڑا لطف جڑا مینوں جناب شان مقام محمد دی غلامی اندر مل رہا وے، میں تے نہیں نبی دے قدمہ چجدہ ہونا چاہتا۔ انج میرے نبی نے باں پکڑیے، حضرت زید تے خوش ہو کے مکے والا آ گئے ہیں، جتھے صادر چودھری بیٹھے ہوئے سن، جتھے سارے بندے بیٹھے ہوئے سن۔ انج میرے نبی نے زید دا بازو پکڑ کے اعلان کر چھڑے، فرمایا مکے والیو آج دے بعد زید اے میں محمد دا بیٹا وے۔ بچوں کا دکھا گل سنو، میں مقامہ 2 منٹ دی۔ اللہ تو نے پتہ نہ کوہاڑ دے اندر اور ڈیم دے اندر کشتی ڈب گئی ہے تے سارے بچے قرآن پاک دے حافظ، چند دن پہلے انہاں دی دستار بندی ہوئی ہے، انہاں نو پگاں بندھائیاں گئیاں نے، انہاں نو جناب ٹوپیاں پوائیاں گئیاں نے، دستار بندیاں کیتیاں گئیاں ہیں تے جدوں گئے نے نا بچے قرآن دے حافظ دے طالب علم درس دے کوئی 50 دے قریب، پہلے اتھے پہنچ کے انہاں نے زور دی نماز پڑھی ہے، زور دی نماز پڑھیے تے پھر کشتی اندر چڑھے نے سیر واسطے، کشتی ڈوب گئی ہے، سارے بچے شہید ہو گئے۔ خیر جدو کٹھیاں میتاں سامنے آئیاں نے، ماواں دے لال شہید ہو گئے، بہناں دے ویر شہید ہو گئے۔ اللہ اس علاقے دے اندر قیامت دا منظر سی، جدو انہیں جنازے سامنے رکھے گئے، اللہ اکبر او فوت ہو گئے نے۔ اللہ لاتے پچھلے دنوں بم دھماکہ مسجد اندر پشاور دے اندر، اور اجے تے پشاور سکول دے
بچے نہیں بھلے سان ہن مسجد اندر دھماکہ ہو گیا ہے او جتھے نماز پڑھی دیے جتھے سجدہ کری دے جتھے قرآن پڑھی دے جتھے گناہاں دی معافی منگی دیے او ظالم اوتھے بم پھٹا رہے ہیں اے دہشت گرد بدنام زمانہ او بھی شہید ہو گئے انہاں اندر نکے نکے بچے سان تے جڑی کشتی ڈوب گئی ہے نا انہاں دے اندر بھی نکے نکے بچے سان تے جاندا جاندا پیغام کی دے گئے سان کی پیغام دے گئے سان کی مان بگانی چیزوں تے ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سامدن آیا وے نا رب دی یاد بھولا سجنا اوہ کی جوڑ امیر غریباں دے مل دے کفان بھی نال نصیباں دے مل دے کفان بھی نال نصیباں دے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیرے لینے اے ویلہا سجنا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.